میں سے دعا برزور ولی رضو سما بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولی کل حجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا آبائہ فی هذه الساعت وفی کل ساعہ من ساعت لیل والنہار ولیاً وحافظاً وقائداً وناصراً ودلیلاً وعینا حتی تسکنہ ارزقا توم وتمتعہ فیہا طویلا بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بحق الحسین اشفِ صدر الحسین بظہور الحجت القائم حاضر جتنے کوشش کرو آمین دی تکلیف سارے فرماؤ بسم اللہ الرحمن الرحیم اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین اللہم اشرنا تحت لواء الحسین اللہم اشرنا فی زمرت الحسین اللہم ادخلنا الجنت من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین جتنی ممکن ہے اپنی بلند صلوات تلاوت بنیان فرش ازا اور فرش ازاتے بانا لی تمام ازادار و پردیدار جتنی دعاواں تھوڑے سرندیاں تھوڑے ذمہ لگیاں جتنی دعاواں میری اور میرے ذمہ لگیاں تمام دعا دی مستجابیت دی خاطر سر رل کے صلوات تلاوت فرما اللہم صلی اللہ محمد وآل محمد وعجل ولیک الفرج منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ ورث من الہ ورث انما ورث شبیر ورث تطہیر پاک بی بی دا بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جیسا داردہ جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات لاحد وارب الاکرام بادشاہ حسین دے ماتمی زدار صدات غیر صدات ادستین شہد علی اکبر بادشاہ دے طیب و تیر بابے دی طیب و تیر نلین صاف کر کے روز تلو رزق کی کٹھا کرنا لین دل اسٹیر میں اپنا نام درج کرا رات دی مجلس سے پا کے بکھرے ہویا ماحول میں تو ان تکلیف بھی نہیں دیندہ بے کٹھے کٹھے ہو جاؤ جتنے موجود ہو اتنے دھیان فرماؤ دو باتاں کران تاکہ مجلس مکمل ہوندہ یقین ہو جاوے تو پھر ستر میں ماتم دی آکھا اسلامی کیلنڈر دے مطابق ذی الحج آخری مہینہ ہے اور محرم پہلا مہینہ ہے بنیاد محرم تے ہی میں دو باتاں کران چاہ اور پھر مصائب چھپڑا تبودی برآمدگی ہے مجلس پاک نو ویسے بھی تاخیر ہو چکی اسلامی کیلنڈر دے مطابق ذی الحج آخری مہینہ ہے اور محرم پہلا مہینہ ہے میں مجلس سے پاک چو اگر کسی بچے تے بھی سوال کراں تو میرا خیال ہے جڑا مجلس سے چوندہ ہے اس نے پتہ ہے بھامے بچے ہی ہوئے کہ محرم حسین دے اور ذی الحج علی دے ذی الحج علی دا تامس دے کہ ذی الحج دی یکم تاریخ نو اس مجمع میں نہیں لگدا کہ گل ضائع ہو جاوے یا ضائع ہون دا کوئی خدشہ ہوئے ذی الحج دی یکم تاریخ نو اس علی دا نکاح جی دی ولایت دی وجہ تو ساریاں دے نکاح باقی اور نے فرمایا جناب سارے مہربانی جناب یکم نو اس علی دا وہ جے پھر بھی یکم نو اس علی بے شک بے شک اس علی دا نکاح ہے بھلا سے تو سلامتی عطا فرماوے شارہ اس علی دا نکاح ہے کہ جن دی ولایت دی وجہ تو ساریاں دی نکاح باقی اچھا علی دے ولایت دے تے بڑے فائدے نام علی دے بھی بڑے فائدے قاضی سعید الرحمن صاحب دا مناظرہ پہ چلدا ہی مبلغ اعظم اسماعیل صاحب دا تو نہ مناظرے دے وچ میں کسی نہ کسی گل واسطے موڑ دین واسطے انہاں کیا مولوی جی اسماعیل صاحب نو
قاضی صاحب آدھر خود بھی مذہب حقہ دے بہت بڑے مناظر ثابت ہویا. انہوں نے کہا مولوی صاحب فرض کیتا 1 منٹ واسطے تسی آکھو بے تسی شیعہ نہیں. فرض کیتا 1 منٹ واسطے جنہ پڑھاؤ گے انہ پڑھ لانگے. فرض کیتا 1 منٹ واسطے تسی آکھو بے تسی شیعہ نہیں. مبلغ اعظم صاحب غصے نال کتاب بند کر کے ٹیبل تے رکھ کے دی آنکھیں جگ پا کے آدن دوبارہ جرت نہ کری گل کرن دی میں او فرض ہی کیوں کراں جدے چالی نہ ہوئے. جدہ حق ہو سکتا ہے بلا جڑا چاہ سکتا ہے جدی کلائی اٹھ سکتی ہے. مہربانی جناب مہربانی. میں او فرض ہی کیوں کراں جدے وچ علی نہ ہوئے. میں وہ فرضی کیوں کرا. اسلوب مناظرہ اصول مناظرہ جیسے باس پڑھیے وہ بندہ اس تو واقف ہے کہ دے وچ چپ نہیں رہنا ہوندہ کیونکہ 2 نظریے ہوندے 2 وکیل ہوندے 2 قوماں دی طرفوں. اگر ایک بندہ چپ کر جاوے تو دوجا پورا نظریہ مات کھا جاندہ. اور جا کہ مولوی آپس سے چاہ ہونتے میں تیرے نال محبت ہو گئی انس ہو گیا ہے پیار ہو گیا ہے. مبلغ اعظم کیا کیوں تین تھے میرے نال پیار. ہو سکیا تسی بم بلاس برداشت کر دے ہو علی نہیں چھڑ دے. تسی ٹارگٹ کلنگ برداشت کر دے ہو تسی علی نہیں چھڑ دے. تسی دھماکے برداشت کر دے ہو لاشا چک لیں دے ہو علی نہیں چھڑ دے. FIRs برداشت کر دے ہو تسی علی نو کھڑ نہیں کر دے. تھوڑے جوان جیلہ دے وچ جوانی گالے ہوں دے تسی علی نہیں چھڑ دے. تے ویسے فرض کرن دے طور تے بھی تسی علی تو آسے پاسے نہیں ہوں دے. اے دی وجہ کیڑی. مبلغ اعظم صاحب اپنا ٹیبل چھوڑ کے او دے ٹیبل تے جا کے غصے نال ہاتھ مار کے آدھے قاضی علی چھوڑن دا ساریاں تو بڑا نقصان ہے علی چھوڑا تے ماں پڑی دیئے. جدہ ہاتھ اٹھ سکتا آئی قبلہ جڑا چاہ سکتا آئی تو سے جان بول کے اگر نہیں چاہیا علی چھوڑا انہیں پچھے کر علی چھوڑا تے ماں پڑی دی. علی تو پاسے اٹھنا تو میں پیدا علی دی ولایت دے بڑے فائدے. او دے چو پہلا فائدہ تے کہ ماں دا کردار صاف تے شفاف راندہ ہے. جتنے ہو اتنے تے سنو یار. پیمبر دا ایک ہی حج ہے یکم نو حیدر دا عقد جن دی ولایت دی وجہ تو ایک جملہ کھاں تھوڑے ایتھے اگر لگے نا تو میں دعا کر دینا. اگر عقد نکاح مولانا نے علی دی ولایت دا ذکر کیتا ہوئے نا تے نکاح دے بعد جڑا بچہ پیدا ہوندہ ہے تے وہ بچہ جدو جوانی چڑھ دے پھر وہ مولوی تو نہیں پوچھدا بھئی علی پڑھنا ہے کہ نہیں پڑھنا. وہ مولوی تو نہیں پوچھدا علی پڑھنا ہے. یکم نو حیدر دا عقد اور 18 کون بھول سکتا ہے. 18 غدیر کون بھول سکتا ہے کہ پیمبر دا پہلا تے آخری حج اور نبی ہٹ دے پیا. اچھا بڑی لطف دی گل لے تسی گہرا کر کے سن دے ہو تو اس واسطے میں ذرا گہرا کر کے جملہ تھوڑے تک پہنچاواں. پہلا حج تے آخری حج اس حج دے وچ 1.25 لاکھ دا مجمع اور اس مجمع 5 معصوم مطلق 1.25 لاکھ دا مجمع اور 5 معصوم مطلق مصطفیٰ مرتضی سیدہ مجتبہ سید و شہداء. پہلا حج نبی دا آخری حج پیمبر دا طے شدہ بات. پہلا حج بطول دا آخری حج بطول دا. تے اس سے دے وچ علی دی پوری غدیر نہیں پڑھونا ہے وقت انہوں پڑھن دا ایک دا نقشہ چھک کے تھوڑے سامنے رکھنا چاہنا. کسے مستور دا شوہر محلے دا چیئرمین ہوئے نا تو دی چیئرمین تے اگلی گالے درجہ چہارم دا سرکاری ملازم ہی ہوئے او دی عورتان دے ویج بان اٹھن دس دی بے دا شور کچھ نہ کچھ ہے تے جدے نال چوکھے جی ہوون
چیئرمین ہوئے، ایم پی اے ہوئے، ایم این اے، منسٹر تک اگے تک چلے جاؤ، جدے نہ رش جتنا ہوئے تے اس دی زوجہ مستوراں دے وچ ناز ضرور کر دیئے بھئی میرے شوہر نو اتے بندے جان دے، میں اس بندے دے سیر تے نہ آکھ لو ماں جڑا ٹکر علی دے پتران دا صدقہ مانگ کے کھاندہ ہوئے تے وقت مجلس سے نہ بول سکے، ایتھے ہی تے دسنا ہوندہ ہے بے اسی کندہ کھانے آ تے کندے گیت گانے آ، ایتھے چپ کر گئے ہو تے کتھے جا کے دسیں کیڑا چنگا منظر ہو سی جدوں علی دا اٹھیا ہویا ہاتھ پردے چو بطول ڈٹھا۔ بھائی کیا کہنے ہیں، کیڑا کمال منظر ہو سی، اور پلانیاں دا ممبر پہلی تے آخری واری بنیا، پہلی تے آخری واری بنیا، پلانیاں دا ممبر پہلی تے آخری واری بنیا، نبی پلان لائے، اتھے میں جملہ آکھاں، مجلسی ثانی ڈاکٹر علامہ ضمیر اختر نقوی صاحب آل اللہ مقامہ انہاں دا کیسی خوبصورت بات انہاں چھک کے عوام دے سامنے رکھی، انہاں فرمایا، نبی فرمایا کمبر دا لاؤ، مقداد دا لاؤ، ابو ذر دا لاؤ، ہمارے یاسر دا لاؤ، ساسا ابن سوہان دا لاؤ، 18 منتخب پلان نبی لوا کے تے جڑا کے ممبر بنایا، بندے آکھیا جی 1.25 لاکھ کیوں اے پلان کیوں لوائے نے؟ نبی فرمایا اللہ چاندہ ہے فیصلہ پا کے ممبر بھی پاک ہونا چاہے، فیصلہ پا کے ممبر بھی پاک ہونا چاہیے، ممبر 1 خطیب 2، ممبر 1 خطیب 2، 3.5 گھنٹے دا خطبہ غدیر، عوام اگے نکل گئی آئی اور سپیکران دا زمانہ نائی، سپیکران دا زمانہ نائی، عوام اگے چلی گئی آئی، اتنے مجمع دے وچ اتنے سپیکر نال بھی مشکل پہ پڑ دا، جتنا کہ اگر اے بھی اللہ نہ کرے بند ہو جاوے تو میں اس پبلک تک آواز نہ پہنچا سکسا، تے 1.25 لاکھ دا مجمع تے سپیکران دا دور کوئی نہ، تے دھوپتے نبی پڑھنی آئی علی دی ولایت، اپنے اپنے حصے دا بولو، اپنے اپنے حصے دھوپتے چاچا جی پڑھنی آئی نبی علی دی ولایت، اور نبی پہلے مجمع پچھے صدن واسطے تے بندے کٹھے کرن واسطے، اے مجلس اٹھ دیا نال مرکزی خطیب نو تُسی کھڑا نہیں کر دے، پہلے بھاوے محرم دیاں مصروفیات بھی ہومن، ایک قدہ بندہ اٹھ دے بجیڑا مجمع نو جوڑ دین دے، او دے بعد مرکزی خطیب دے حوالے ممبر کیتا جاندہ ہے۔ نبی فرمایا او 610 سال دا بڑھڑا سلیمان، تو چونکہ ساڑھے وچوں ہے نا، میں کرنا ہے علی دی ولایت دا اعلان، ذرا میں مجمع تے جوڑ دے، بڑھڑا سلمان 610 سال دا اٹھنی دی کوہاں تے انگڑائی لے کے بلند ہوئے تے سجا ہاتھ اچھا چاہ کے پیادہ ہے، عوام الناس آخری بندے تک لگدائی جو میرے کول بولے ہے، انہا اٹھا دیا گردنا تو موڑ کے ویکھیا، ہتھا دے اشارے کر کے آدھن کے سلمان آدھے ہٹو، آدھن خیرے کیوں ہٹنا ہے، گھر نہ جاویے حاج تے پڑھی گئے، سلمان آدھے اللہ دا ڈرے ہٹو کیوں، حیّا علی خیر العمل، حیّا علی خیر العمل، ہٹو عمل خیر دی طرف، تیرے 6ویں امام دی حدیث ہے جو عمل خیر علی ہے۔ یار تسی ذاکر دی گل تے ڈھیر بول دے ہو تے حجت دی گل تے تھوڑا بول دے ہو کی ہو جے شیعہ ہو، میں اپنی خطابت دے رنگ گل کراں تو تسی چوکھا بول دے، میں امام دی گل کراں تو تسی چپ کر جاندے، خیر علی ہے، ہٹو جی ہو جی مہربان، مجمع ہٹیا، مجمع جی ہٹیا، نبی ممبر تے بلند ہوئے، پاک علی دا بازو نہ پیا، امام علیہ سنت پیا دیا کہ اتنا بازو بلند آئی، سفیدی زیر بغل نظر آئی، سفیدی زیر بغل نظر آئی، اور نبی ایتھے بان چاہ کے رب دی توحید
نبیاں دی نبوت اپنی رسالت دے بعد کلام شروع کیتا. اے عوام الناس، اے ہاتھ کندہ ہے؟ محمد ابن عبداللہ دا. اے کندہ ہے؟ علی ابن ابی طالب دا. نظر آ رہے ہیں؟ آ رہے ہیں. آخری بندے تک نہیں دسو آ رہے ہیں؟ جی آ رہے ہیں. اے باں میری ہے، تھوڑی ہے، علی دی ہے. اچھا ہون ایک سوال ہے، او جس تے بندیاں دیاں نبزاں ڈوب گئیاں، او سوال. پیغمبر فرمایا، میں خطبے مرکزی کو جملہ پڑھدا پیا تھی، فرمایا تھوڑیاں جانہ دا مالک کون ہے؟ انہاں کہا جی جانہ دا مالک خدا ہے. فرمایا اللہ مالک کن بنائے؟ تھوان بنایا ہے. وقت نبی سوال بدلے ہے، سوال دا اسلوب بدل کے پیغمبر کیا، کیا میں محمد ابن عبداللہ تھوڑیاں جانہ دا مالک تھوڑے تو زیادہ نہیں؟ انہاں کہا جی بے شک زیادہ ہو. نبی فرمایا نا ہاتھ چاہ کے دسو. انہاں ہاتھ چاہ کے کیا بے شک تسی مصطفیٰ ساڑیاں جانہ دے مالک ساڑھے تو زیادہ ہو. نبی فرمایا زیادہ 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 تھوڑے واسطے بہتر تسی سوچ سکتے ہو یا میں سوچ سکتا؟ انہاں کہ جی بے شک بہتر تسی سوچ سکتے ہو. فرمایا 9 واری دسو. مجمع 9 واری ایدو دسیا 9 واری سامنے دس کے آدھر بے شک بہتر تسی سوچ سکتے ہو تے جانہ دے مالک بھی تسی ہو. تے نبی فرمایا پھر منو من کنتو مولا فہذا. علی حیدر را دے من کنتو مولا فہذا، جندہ جندہ میں مولا. اے علی مولا. اے حاضا اس میں اشارہ ہے. لغت عربی دے کسی عالم تو پوچھ لے اے علی مولا، اے جندی باں میں چائی کھلا کوئی اور علی نہ. نبی سردار نہیں بنایا، نبی مولا بنایا. اور سرداری تے عرب اچ رائے جائی، سردار بنان دا تو انہاں مسئلہ ہی نہیں. طائف دیاں کافران نبی نہ یا کیا رشتہ بھی مرضی دا لے. تے اے تاج ہی اپنے سر تے رکھ تے نماز روزے دا نہ آکھ. انج لگتا ہے تسی یار شیعہ ہوئے ہو، ایک باری چپ کر جاؤ. رشتہ بھی مرضی دا لے، اے تاج سرداری دا بھی پا، نماز روزہ نہ آکھ. نبی فرمایا میں تھوڑا سردار نہیں بننا، میں تے اللہ نبیہ دا سردار بنایا. سرداری واسطے ہو تیار آن، موت پوندیاں نے مولا منن لگیا. تو نبی بھی جتھے سرداری رائے جائی اوتھے علی نو سردار نہیں بنایا. نبی فرمایا جس جس دا میں مولا اس دا علی مولا. جدو نبی اعلان کیتا نا، میں مکر نہیں سکتا اپنی گل تے، میں کیمرے دے سامنے کھلوتا مائک تے کھلوتا. جدو نبی اعلان فرمایا جیڑا جنو جتنا مند ہے ان دے سارے ہادی اوتھے ہان. میں جملہ گھول کے تے نہیں پیوا سکتا تھون. جیڑا جنو جتنا مند ہے ان دے سارے ہادی اوتھے موجود ہیں. مسلمانہ دے پہلے خلیفہ موجود ہیں، دوسرے خلیفہ موجود ہیں، تیسرے خلیفہ موجود ہیں، سارے موجود ہیں. نبی فرمایا جندہ میں مولا اون دا علی مولا. اور گل سوکھی کرا، جے نبی 1.25 لاکھ دا مولا ہے تے علی 1.25 لاکھ دا مولا ہے. ایک دوجہ نے پوچھو میں بولنا ہے کہ نہیں بولنا. مردار صاحب میں ایک جملہ
ہور سجا کے آنا، ہور سوکھا کردہ، تاکہ کوئی یہ نہ آکھے میرے کن نو سمجھ نہیں آئی، یا میرے ذہن سر نہیں لگی، یا دل گل لتھی نہیں، میں سمجھ نہیں آئی جو ذاکر کی پڑھے ہے، میں آسان کرا، تو میں تے ایک پاسے تے رہ گئے نا، اے دھڑا تے ان پاسے دے، تارک جمیل دا بھلا ہوئے، اس دشمن حیدر دیاں چوڑا تے نیاں ہلا کے رکھ دیتیاں، اس کیا جدوں دا محمد فرمایا ہے علی مولا ہے، لفظ مولا یا علی نال یا علی دے پتران نال سونا لگتا ہے، لفظ مولا یا حیدر نال سونا لگتا ہے، یا علی دے یارہ پتران دے نال سونا لگتا ہے، ساریاں دے سارے ہادی موجودان، جدو حضرت عمر آ کے مبارک دیتی، یا علی مبارک کو بھی یاد تو مومنہ دا بھی مولا ہے تو میرا بھی مولا جی۔ ایتھے میں ایک روایت جڑی آکھے ودھا کے پڑھا تو دعا لما، ایک بندہ آئی، اسا کیا بھئی میں نبی دا اعلان پورا نہیں سننا، بندہ سجے پاس سے آئی تے اٹھنی ہو دی کھبے پاس سے آئی، او مجمع چو پولا پولا ہویا، اتنے مجمع چو ایک بندہ اٹھ جاوے تو میں نے تو نہیں پتہ لگ سکتا، کیونکہ میری آنکھ بشر دی ہے، مصطفیٰ دی آنکھ بشر دی نہیں، آئین اللہ ہون جویں جویں بندہ ایدے ہویا نا، میں نے دیکھ سو نبی علی دی باں بھی نہیں چھٹی، خطبے دی روانی بھی نہیں رکن دیتی، نبی خطبہ بھی پڑھ دے آئین، حیدر دے فضائل اور عزت بھی پڑھتے آئین، علی دا بازو بھی نپی رکھے ہے، جدے جدے بندہ گیا نبی کلام کر دیا، اودے اودے ممبر تے پھر دے آئے، نبی اودے اودے ممبر تے تسی دعا کر سو میں نو، اودے اودے ممبر تے پھر دے آئے، تے جدو بندہ سوالا کچو اوتھے چلا گیا، میں ایتھوں مجمع من ویدہ پہ ہوئے، تے میں یکدم ایتھے ویکھاں، تے تسی میرے نال اوتھے ویکھ سو بے اوتھے کیے، جدے ذاکر صاحب ویدے پہ، تے این جی جدو نبی مجمع نو توجہ ہٹا کے اس بندے ال توجہ کی تھی، تے مجمع دیاں نگاہاں بھی نال نال اودے ہی سفر کیتا، جس پاسے او بندہ آئی تے او بندہ تے بڑا تیزی ہے چاہی، او جلدی نال اٹھڑی کھول دا پہ آئی، علی دی باں ایتھے کر کے 1.25 لاکھ دا مجمع نیاز بے گلیوں ایتھے کر کے تے کھبا ہاتھ اودے ال بدھا کے نبی اچھی آواز نہ لکھیا، او یزید دا پیو، اوے ویک میرا حیدر کتنا بلندے ہے، اوے ویک میرا علی کتنا بلندے، اور پھر پیمبر ایک نو آکھیا آ کے میرے حیدر دی بیعت کرو، 3 دن قافلہ رکیا، اور لوگ آ کے علی دی بیعت کی تھی، سلمان آدن میں جامع لبنیاں شروع کی تیاں، جامع لبنیاں شروع کی تیاں، سلمان آدن یار تھوڑی بھی اگر آواز اچھی ہو سکے تو یار مائک دی کھول دے مہربانی کر، سلمان آدن میں بکریاں جامع لبنیاں شروع کی تھی کہ میں کلہ مصطفیٰ تے علی نو ون کے مبارک دے ماں، آدھا میں خیمے پتہ کیتا دو میں سردار کوئی نہ، سلمان آدن میں نکلیاں خیمے دے پچھلے پاسو باہر نکلیاں نا، تو دور پتھر دی پڑی تے میں 2 سائے نظر آئے، سلمان آدن میں ادھے ٹوریاں، آدھا میں قریب آیا مصطفیٰ تے علی بیٹھے ہیں 2 زانو، پیمبر دیاں باواں حیدر دے گالج، حیدر دیاں باواں پیمبر دے گالج، تے اچھیاں کوکا مار کے پیرون دے، آدھا میں پیرہ دیاں، بیٹا مجلس پڑھن دیو کیا ہے، میں پیرہ دیاں تلیاں مان کے چمیاں، میں کیوں میرے مالکہ ہوں، وہ ایر کیوں پیرون دے ہو، آج تے دین اکمل ہوئے تو دی چیخہ مار کے کیوں پہ روندے ہو، نبی سلمان دے ہاتھ نپ کے تے رو رو کے فرمایا سلمان اپنے نا تین تاں پہ دسنیاں اے اعلان بچیں دیاں لوگاں ساڑیاں دھیاں نو بڑا مارنا،
اللہ اکبر۔ یہ اعلان بچے دیا لوگاں ساڑیاں دھیاں نو اور سوچن دی فکر دی روتے فکر دا دور ہے، انٹرنیٹ دا زمانہ ہے، دنیا بڑی فاسٹ چل رہی، بڑی اگے نکل گئی اس صدی دی عوام۔ یار سوچتے صحیح ہے، مدینے دے واسی تے او آن کہ اس سے مدینے چ نبی قدم رکھیا، انہاں کوٹھیاں تے چڑھ کے دف بھی بجائے، قصیدے بھی پڑھے، پھلاں دیاں پتیاں بھی سٹیاں، وات اس سے مدینے چ نبی 27 سفر نو اکھی نوٹیاں تے 5 دن بعد لوگاں گھر آ کے محمد دی دھی نو ماریا۔ تو سوچتے صحیح نا، جتنا بھائی یہ ساتھ دیتا میں اتنے 2 وین کر دے سے راضی روے ہے، حکم بیرامان دا پورا ہو لوگاں مارے ہیں نبی دی دھی، نبی دی دھی اسے مدینے زخمی نہیں کیتی تو سہائے، اسے مدینے زخمی اللہ تو ان لے جاوے تو ان بھی خدا شہادت بخشے، بتو دی سارے سفر حج تے جاؤ تے معصومہ دی زیارت بھی کرو، بیت اللہ بھی بانی کے ویکھو، پیو دی قبر تے 5 لکھ دا ایک فانوس ہے تے دھی دی قبر چٹے دھیاڑے چادر کوئی نہیں۔ رات نو چراغ کوئی کسے تو پوچھو بانی کے بقیہ شیعہ سنی دا مسئلہ ہی نہیں یار، جڑا نبی نو مند ہے بانی کے پوچھو کتھے محمد دی دھی دی قبر، تو ان کوئی بندہ 10 جاوے تے تیرا ہاتھ ہوئے میرا گریبان حاضر، کوئی 10 دا بھی نہیں جو محمد دی دھی دی قبر کیڑی جا۔ مدینے چ نبی دی دھی زخمی، اس سے مدینے بسم اللہ سید حسن دے میت تیر لگے، توڑتا ہی ہائے سارے بندے کرو بس، اس سے مدینے چو ادھی رات لے حسین بہنہ روندیاں لے کٹھے۔ سوچنا بے بیر ٹریا کتھوں ہے، کدی سوچے تو بے بیر کتھوں ٹریا؟ تسی ریایا و لاہور دی ملکہ دی، اے غازی دی بہن دا شہر ہے جی، تسی بڑے خوش قسمت ہو اتھو دے ران علی باسی جو تسی عباس دی بہن دے شہر چران دے پہ ارتے پرسی ہو دا نویکل ہے۔ فرمایا نے بھئی تابوت برآمدگی ہے یا کوئی نہیں؟ برآمدگی ہے، تابوت برآمد ہونا ہے۔ تو پھر بھائی میں پھر جملہ دھورا دینا، عسکری صاحب جڑا مسیب دا جملہ شروع کر گیا جناب مسلم دا، میں تھوڑا جے پچھے لے آکے بدھون 2 روایتاں سنانا۔ آقا مہدی لکھنوی انہاں اپنی کتاب وچ لکھی ہے جڑی حدیث ہے نا کہ علی فضائل دا دروازہ نا، مصطفیٰ علم دا شہر اور حیدرو دا دروازہ ہے، وہ دن ایو حدیث اگر ہوندی حسین تے مسلم دے بارے تے پھر انجو ویا حسین مسیب دا شہر، صدقے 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 تھوڑے سبلڑ تو صدقے سید ویڑا بابو دے، حسین مسائب دا شہر تے مسلموں دا دروازہ ہے، نال مجلس پڑھائی کرو سوکھی ہو جاندی ہے، مسلموں دا دروازہ ہے۔ پٹھ دا ہویا بندہ انہاں دے کول آیا تے اس قدم نپ کے آکیا تسی اپنے دور دے مرتہد دو، ان کیویں فرمایا جو حسین جیسے مسائب دے شہر دا مسلمی دروازہ ہے، غازی کیوں نہیں، اکبر کیوں نہیں، سجاد کیوں نہیں؟ اس ویلے پٹھ کے مادی لکھنوی آکیا مسلمی ہاشمیہ چو صرف او مظلوم ہے جن دی لاش 19 دھیاڑے دروازے تے لٹکی رہے ہیں، ہر کوئی آدھائیے نو مارو اے حسین دا وکیل ہے، ہر کوئی آدھائیے مارو، تیرے گریے تو صدقے، تیرے وینہ تو صدقے، تیرے سمجھن تو صدقے بھائی، سلام ہے روڑ دی رت قریب ہے، اور پہلا پرسا بندہ اس بی بی دے تو میں بھی چلو 2 وین تین سمجھا کے 6 پتر اے بیٹھیاں نا ماما بہنا انہاں نے پوچھ لو ماں وال نہیں دین دی پتر دا، وال نہیں دین دی ماں پتر دا، وال نہیں دین دی، میں پیادا 6 پتر، ماں پتر دا کائنات صدقہ کر سکدی، کدی پتر نو صدقہ نہیں کر سکدی، واہ لاہور دی ملکہ
جس شبیر تو 6 پتر وارے بابا جی 6 پتر وارے وقت 2 دھیاں انہا تو اگلا درد پڑا سر دا تاج اس مجمع چو تھوڑی ہائے نہ نکل سکے تے اس جملے تے تھوڑی ہائے نکلے کافی ہے سر دا تاج تے سر دی چادر ہائے میں قربان ہو جاواں میں قربان ہو جاواں میں قربان ہو جاواں عسکری صاحب پڑھ دے پیان میرا دل پہ کردہ ہی میں انہوں دے نال اٹھ کھلواں تے کھلو کے گل مجمع تک پہنچاواں تو انہوں دے تو بھی پوچھا او پیادیاں شام غریبہ علی دیاں دھیاں مسلم دی دھی این چاہیے جی میں حسین قاسم چاہیے اور میرا اس مجمع تے سوال نیاز بے گا لیاؤ جدوں حسین قاسم چاہیے آئی شبیر کل چادر موجود آئی ہے جدوں علی دیاں دھیاں مسلم دی دھی چاہیے آلیہ کل چادر کوئی نہیں رب جانے ٹکڑے چاہے کی میں کھلیاں بائی کر کے روڑا لے ازادار چنگے پہ لگ دے ہو علی دیا دھیاں نو جڑے این وین کر کے پہ رون دے میں بسم اللہ کرا بابا ہر آزادی میں پھر آکھ دینا جی میری نوکری ہے روڑا لے لوگاں لاش گلیاں چ رول دی رہی لاش کسے غریب دی رول جاوے تے بندے آدھن غریب جوا اے عجیب لاش رولی ہے لقب امیر ہے تے وط لاش گلیاں اچھ تو دی خوش قسمت ہو تھوڑے وچ جنازہ برآمد ہو تو دی جنازے نو موڈا دیوے ہے کوفے جنازے نو موڈا دین آلا کوئی نہیں مسلم کلہ ودا لڑ دے قریب تو 2 گلاں کر کے قدرتی بات ہے میں مقام عرفات تے آئی دعائے عرفہ تو پہلے مجلس ہوئی تو او تھی میں سرکار امیر مسلم دی شہادت دا جملہ پڑھیا 3 دیڑے ہو گئے میں ہٹیا ہویا تو میں کسے مجلس بھی یہ دکھ نہیں پڑھ سکیا تیاری ڈھیر پڑھ دا رہا اندر بڑھنے آتی کا کیا جو امیر مسلم دے قتل دے 2 وین کرنے وہ عرفات علی مجلس دا حصہ تیری جھولی پہ رکھنا لڑدہ ودا ہے اچانک بندے بھاج پین ابن زیاد نو آدھن بندے تے ہور دے ادھے لڑن آلے کتنے ادھے لڑن آلہ تے ایک ادھے حیاء کرو اتنی فور تو ایک نہیں پیا مریندا ادھے تخت تے گلاں کرنی صوفیان کوفے دے کسے سبزی فروش نال ساڑی جنگ نہیں ساڑے نال آکے ویک سجے حملہ کر دے جعفر تیار نظر آتا ہے توڑتا ہی آئے کرے یا یار کھبے حملہ کر دے حیدر قرار نظر آتا ہے جیڑے ویلے حملے تو فارغ ہوندے متھا دیوار نال مار کے آدھے مولا کلہ نال سجاد ہویا میرے نال علی اکبر ہویا میرے نال عباس تے حنفیہ اللہ اکبر جڑو سبلو تے میں بین چے کرا پھر صابر حسین شاہ بہلا لے بابا جی دا جملہ انہاں دا نا لے کے پہ پڑھدا ہوا دن کربلا دے مرین والے سارے مردان انہاں نو مردہ مارے ہے وہ دن مسلم و غریب جنہوں کوفے دیاں عورتاں مارے عورتاں مکانہ دیاں چھتاں تے چڑھ کے پتھراں دا مین وسایا ایتھے بھی بین کراں چاہتے مجلس میرے حصے دی پوری ہے پتھراں دا مین وسنا شروع ہویا جتنا ساتھ دیندہ ہے میں اتنا روک روک کے پڑھدا تاکہ تے لفظ دی سمجھ آوے تو میں اگے پڑھدا ہوا پتھراں دا مین وسدا اوے مسلمان اوے ساڑیاں ماما بھیڑا عید علی راتی بال کھول کے لاہور دی ملکہ دے دار تے ماتم نہ کرنا جے صرف پتھر لگنا صرف پتھر نہیں لگے فیدیاں بے غیرت عورتاں پرانے کپڑیاں نو آگ لا کے حسین دے وکیل تے سٹی ہے تھوڑے ماتم والے حق دی قسم نیاز بے گا لے آؤ سیدہ دے گھر دیاں 2 ایسیاں ہستیاں نے جنہ تے بلدی ہوئی آگ سٹی نے او یار کوفے ویجا مسلم تے سٹی نے شاہ میرا علی دی دی سوڑا بھائی ذرا آواز زیادہ کر دے اگر ہو سکتی ہے تمہیں بیٹھ کر اچھا اللہ اکبر ایک کمینی عورت مکان دی چھت چڑھ وزنی چکی دا پوڑ بابا جی اللہ اکبر پیادر کوفے دے بچیاں مسلم دی لاش نل کھیڑ بڑھا لے میں تے ڈردہ نہیں کھلا پڑ دا مجھے کوئی یہ نہ کہ جو اوکھا پڑ گیا ہے اور میں روایت پوری چکر دا ایک کمینی عورت
مکان دی چھت وزنی چکی دا پوڑ چاہ کے مسلم نو ماریا ہے کیڑا بندہ ہے جڑا ہاتھ رکھدا آئی تے او دا سر یا سینے تے نہیں آیا حسین دا وکیل منہ دے بھار زمین تے رکھا ہے کوئی نیزہ مرے گئے کوئی تلوار ہائے غریبی کھلیاں بائی کر کے روڑا لے عزادار بڑے چنگے لگ دے نلی دیاں دھیاں گو جڑے جنازے تے کھلیاں بائی کر کے بابا جی رو دے میں روایت میں آپ زنیر زانا تسی ڈھیر زنیر زن موجود ہو میرے سامنے میں نماتے نہیں آیا کھلوتا تھوڑے درمیان جو جاندہ نہ ہوا جیڑا بندہ دامی نو زنیر زنی کر کے ہٹ دے نالالا بندہ ہوگا ہاتھ نب کے انہوں سویر دلے ویندے تالے ویندے جو جان دے جیڑا زخمی ہوئے انہوں ترے ڈھیر لگ دیئے ترے واری موہ چو نکلے کوئی پانی دے وے مینوں ترے کھا واہ بھائی واہ کرم دا ویلے اس بارگاہ جھولی پھیلا لوے ہے نتنی وریت کو یار میں وین سنبھال کے کردہ کوئی پانی دے وے پورا کوفہ حسد کے ویروڑا دے نہ دیوی ہے پانی اے حسین دا وکیل ہے ایک 5 سالہ دا اسدی بچہ ہے او بھاد پیا اپنے گھر چو پانی دا جام بھر کے فوجہ دیا پیرائی چو لگ دا سامنے میں کیا دے میری نب ویسی اے لے تو پی پانی سیدہ دے کوفہ تے حسدہ پیا ہے تو پانی لے کے کیوں آیا ہے آدھے جیڑے ملے تو ترینی واری پانی مگیا ہے تے اس سے نو تماچا ماریا ہے اور بازار دے وجہ ایک کالے مرکے علی بی بی آئی جیڑی آدھی آئی کوئی ہوئے کوئی بندہ رہتا نہیں گیا ماتم تو کوئی رہتا نہیں گیا ماتم تو ہتھاں چرسیاں سائی کڈو میں روایت سمجھا کے پڑھا تھوڑی جی پیچھے کر بنو ہاشم دے مردائیں میں پھر کھاں بنو ہاشم دے مردائیں جی اے پہلا مرد جن دے الٹے ہاتھ بدوائے دربار چلے آئے میں مسیب دے سمندر پلانا دربار چلے آئے تخت نشین ہاس کے آدھے تو میں نے سلام نہیں کیتا جڑا عدم سڑ کے رو دے بابا جی آدھے تو سلام نہیں کیتا میں امیرہ اگڑائی لے کے شبیر دا وکیل صدہ ہویا تے رو رو کے آدھے لکھ لعنت تیرے تے میں نے قسم بطول دی ہائیو چادر دی او میرا فقط امیر حسین باب الحوائر دے بات دیو تسی تھے باب الحوائر نال منصوب ہونا تسی واسطے میں سنبھال کے وین کھلا کردہ اور رونا لے لوگا وے دوئے گلہ پیا ہو دیا آیا او تو شبیر خیمے دے ویلے بھنجدہ لگایا ہے او تھے آیا ہے جتے بھین قرآن ودی پڑھ دی آئی رو رو کے آدھے آلیہ قرآن بند کر ذرا کوفے دے پاسے نظر دے کر او سلاج حسین دی سفیرے اس دس چھوڑئی او بیچ دشمنہ دے او غازی دا ویر یمی قربان ہو جاوا اے او بہنے جیڑا میں حجاج دے مجمع دے میرے کیتا ہے اور اس تو اگا پھر میرے پڑھن دی گری واسطے لوڑ نہیں پئی غازی دی بہن دے پاک شہر دے میرے کرن لگا پھیلا لویا جھولی کوئی ہاتھ ایسا نہ ہوئے جڑا ہاتھ نہ آ سکیا ہوئے بھجدہ عباس بہن دے خیمے چاہے آواز آدھے مسلح چھوڑ تیرا بخت پیا لٹی گئے ساری مجلس تیرے کڑائیے ویڑ پردے دارہ دے حصے دے آج تائیں تسا غازی دی وفا سنیے نا آج میں زندگی پہلی باری یہ سمجھ میں دے میرے غازی دی بھیڑ دی وفا پڑا اور شیعہ نہیں تسلیم کر سکتا جنگا ہاتھ ہوئے تے ہاتھ ناوے نیڑے آگے آدھیے تا ایک مسلم ہے وہ شبیر یو تو وہ میں وارد وادارین
کر کروڑا لے جیو ماتم کرنا لے دارالامارہ دی چھاتے جلاد دا ہاتھے توقیر بھائی کیڑے پاسو برام بھی ہونی کیڑے پاسو ٹھیک ہے میں اشارہ کراتے جنازہ آخری روایت دے ٹور لوے ہے رونا لے لوگاں جلاد دا ہاتھ والا دے وے مسلم دی گردن تے تلوار رکھ کے تلوار نل زخم دی جا گہری پیا کردہ آئی جنہوں اجے تائی نہیں سمجھ آئی ایک بندہ ہستا ہو یا نیڑے آئے میں روایت دی معافی دی بھی لاہورہ لیا اس کمی نے اپنا سجا ہاتھ بلند کیتا ہے جنہوں اجے سمجھ نہیں آئی مسلم دے منہ تے تماچا مارے آیا حسد کے یاد ہے بے شک نہ رو جنہاں نو لکایا ہے تیری جوڑی لب گئی ہے منزل سو گل پھر آیا آتا ہے او اکبر دا بابا اوہ میری کنب گئی ہے منت پیا کردان نہ لے آمی بھیڑا ہائیو کوفے بیٹھا ہلکے دے ماتمی نل گل لے گیٹ تے کھلوتے ماتمیاں نل جنازہ لیا بڑا لے بندے چاہ کھلوور میں اس روایت تے منگیندہ پیا تلوار چل گئی سیر جلاد دے ہاتھ تھے سارے کر سو ماتا لا زمین دے میرا معاشرے دے مجمع تے سوالے روز مرہ سڑک تے ہاتھ سے ہوندے ایکسیڈنٹ ہوندے بندے ذات نہیں پوچھ دے بندے مذہب نہیں پوچھ دے بندے یاد دے یار ایمبولنس نو فون کرو ایمبولنس منگاؤ کوئی قریبی گھرے تے یار لا چاہ کے چار پائی تے پاؤ اے اللہ میں اجے ماتم نہ کریے حسین دے وکیل دی لاش زمین دے آئیے حرام دادیا دل رسیاں لیا او نیاد بے گلیا مسلم دے پیران دے وچ رسیاں او کدی اس بازار او کدی اس بازار ایک کالے برکے علی بی بی ہے جڑی نال وڈی بھج دیئے رو رو کے آدھیے کوئی دفن کرے وہ میرے بچڑے نو تواڈی ملت کرے دی لے او جنازہ کریم میں آخری بہن بھی کرا چاہ رومنہ لے لوگاں لاش گلیاں دے وچ رول گئی جنازہ ممبر دے نیڑے کھڑا کرو اکو بہن میں ماتمیاں دا ماتم اللہ ہاتھ چوے کھاتے لگا جاوا لاش رول گئی سیر دروازے تے لٹکایا گیا 32 دن بعد علی دیا دیا کوفے دے در تے آیا نا مسلم دیا اکا کھلیا نا سجاد نو آدھے او غیرت اللہ تیرے تو پوچھنا کیوں گے دیا اے علیہ او بازار دے بیچے او میں نو دس تو دی ماتم امی
الوداع نانا حسین آیا الوداع نانا حسین آیا الوداع نانا حسین آیا الوداع نانا حسین آیا الوداع نانا La